آمین الحمدللہ رب العالمین آمین والعاقبۃ للمتقین آمین والصلاۃ والسلام علی حبیبی محمد وعلی آلہ وصحبہ اجمعین آمین مالک کائنات آمین اے مبارک رات دا صدقہ آمین ذکر دی رات دا صدقہ آمین اسی تیری بارگاہ وچ گناہاں دی پنڈا لے کے حاضر ہاں۔ آمین لیکن تیرا وعدہ ہے آمین کہ گناہگار آمین ایک بار اپنے گناہاں دا اقرار کر لے آمین خطاواں تے بھولاں دا اقرار کر لے آمین تے میں جو گناہ تے بھولا معاف کر دے آمین مالک اس پاک اتنی بڑی محفل وچ آمین اسی اپنے گناہاں دا اقرار کر دے آمین اپنی بھولاں دا اقرار کر دے آمین اپنے خطاواں دا اقرار کر دے آمین مالک سارے گناہ معاف فرما دے آمین ساری خطاواں معاف فرما دے آمین ساری بھولاں معاف فرما دے آمین سانو صراط مستقیم نصیب فرمائے آمین شب بلدام اج اسی تیری توحید اقرار کرنے واسطے آیا آمین اے توحید ہے ایک اقرار کرنے واسطے آیا آمین تیری عظمت کا اقرار کرنے واسطے آیا آمین تیری توحید کا اقرار کرنے واسطے آیا آمین مولا کریم آج سچے ہوں گے آمین تیری راہ واسطے سچے ہوں گے آمین آج ذکر ہوگا تو تیری رضا کی خاطر ذکر ہوگا آمین آج رات کا جاگنا ہوگا تو تیری رضا کی خاطر جاگنا ہوگا آمین یا اللہ سارے سجدے ساڑیاں عبادتاں آمین ساڑیاں ریاستاں آمین سارا جاگنا آمین اپنی بارگاہ قبول فرما آمین مالک اس زمین آج مقدر ناز پہ کر دیے آمین اس زمین تیرا ذکر ہو رہا ہے تیرے نبی کا ذکر ہو رہا ہے آمین اس زمین ناز پہ کر دیے آمین آج ساری مٹی ناز پہ کر دیے آمین کہ سانو ذکر الہ نصیب ہو گئے آمین مالک سارے گناہ والا بیکی آمین ساری خطاواں والا بیکی آمین ساری بھلا والا بیکی آمین سال بھر گناہ کرتے رہے آمین سال بھر خطاواں کرتے رہے آمین صاف بھر بھولے رہے آمین لیکن مالک کریم آج تیرے کرم کا صدقہ آمین آج تیری صحیح راہ مل گئی ہے آمین صحیح راہ مل گئی ہے آمین سارے گناہ معاف فرما دے آمین ساری سال کے خطاواں معاف فرما دے آمین ساری بھلا معاف فرما دے آمین مالک سال بھر نمازہ قضا ہو گیا آمین نمازہ نہیں پڑھیا گئی آمین جھوٹ بولا آمین فراڈ کیتا آمین دھوکہ کیتا آمین لیکن آج تیری بارگاہ حاضر ہے آمین سارے فراڈ معاف فرما آمین سارا جھوٹ معاف فرما آمین سارے گناہ معاف فرما آمین مالک اسا کوئی نیکی تیری رضا کی خاطر نہیں کی تھی آمین ہر نیکی ایک دکھاوا سی نماز پڑھی تو دکھاوے واسطے پڑھی روزہ رکھا تو دکھاوے واسطے پڑھا آمین مسجد بنوائی تو دکھاوے واسطے بنائی بچوں اسلام تو دور رکھا کوئی نیکی کا کام نہیں سکھایا مالک ساڑھے عملہ وال نبی کی آمین ساڑھے گناہ وال نبی کی آمین ساڑھے بھلا وال نبی کی آمین ساڑھے بھلا وال نبی کی آمین یا اللہ کریم ساڑھے گناہ معاف فرما دے آمین ساڑھے خطاواں معاف فرما دے آمین سال بھر جڑی بھی کوئی خطا ہوئی گناہ خطا معاف فرما دے آمین سانو صراط مستقیم نصیب فرمائے آمین صراط مستقیم نصیب فرمائے آمین مالک شکر ہے آج ساڑھا دن زندہ ہے آمین آج ساڑھا ایمان زندہ ہے آمین ایمان کمزور سن ذکر نال ایمان تازے ہو گئے آمین آج سانو ایمان کامل نصیب ہویا آمین آج سانو ساڑھا خون کرے وہ ساڑھی رگا میں جاری ہے آمین ساڑھا ایمان زندہ ہے آمین ساڑھا دل زندہ ہے آمین ساڑھی عقل زندہ ہے آمین ساڑھا شعور زندہ ہے آمین یا اللہ کریم پورے جسم دے زندہ ہوں دینا اسی تیری بارگاہ حاضر آمین
مالک بھلنا دی کسر نہیں چھڑی، آمین گناہاں دی کسر نہیں چھڑی۔ آمین اسا کہڑے کہڑے گناہ نے جڑے نہیں کیتے، لیکن تو رحیم تے کریم رب ہے۔ آمین ساڈے گناہ بار نہ بیکی، آمین ساڈے عملہ بار نہ بیکی، آمین ساڈی برائیاں بار نہ بیکی، آمین گنبد خضرا بار بیکی۔ آمین اسی گنبد خضرا دے منن والے آمین مالک آمنہ دے لال بار بیکی، آمین آمنہ دی گود وچ کھیڈن والے دے بیکی، آمین مالک مکے دے بازاراں وچ رنگی پہنی ٹرن والے دے بیسی، آمین کعبے دے طواف کرن والے دے بیسی، آمین غار ہیرا وچ رون والے دا بیسی، آمین غار ثور وچ رون والے دا بیسی، آمین عرشاں تے جان والے دا بیسی، آمین عرش عظیم تے پہنچن والے دا بیسی۔ آمین یا اللہ کریم اس نبی دا صدقہ آمین ساڈیاں بھلاں معاف فرما دے، آمین ساڈیاں خطاواں معاف فرما دے، آمین سانو صراط مستقیم نصیب فرما دے۔ آمین مالک اسا کہڑے کہڑے گناہ نہیں کیتے، آمین اسا دکان وچ غداری کیتی، آمین اسا زمینہ وچ غداری کیتی آمین کہ زمین دا فصل دا اللہ اجر نہیں دیتا، اسی دولت دی بوری تے سب بن کے بہ جائے اللہ کہ ساری دولت تو کوئی شیک نہ ہو جائے۔ اللہ مالک بار بار دل کھٹکھٹا رہے، میں اظہار کر رہا کہ مالک دل پہ کہندا ہے، دل آرزو پہ کرتا ہے کہ مرن تو پہلے سانو کملی والے دا دیدار نصیب فرما۔ آمین مالک سانو پتہ ہے آج شب ولدان تے ساری عبادت قبول، آمین سارا ذکر و فکر قبول، آمین ساری ریاست قبول، آمین ساری عبادت قبول، آمین سارے نوافل قبول، آمین سارا ذکر و فکر قبول۔ آمین تے اس سے صدقے سے کچھ بھی نہیں منگتے، صرف اتنے کہہ دیا کہ قیامت والے دن یا اللہ سانو رسول اللہ دے قریب رکھی، آمین رسول اللہ دے قرب وچ رکھی۔ آمین میرے اللہ اساریاں بھلا معاف فرما دے، آمین خطاواں معاف فرما دے، آمین خطاواں معاف فرما دے۔ آمین مالک کریم اسا جتنے بھی گناہ کیتے نے معاف فرمائی، آمین سانو پتہ ہے کہ اچھا دے گناہ دھڑ گئے نے، آج ساڑھے خطاواں معاف ہو گئی نے، آمین آج سانو صراط مستقیم نصیب ہو گئے۔ مالک کیڑے کیڑے گناہ نہیں کیتے، سین محال بنائے، پیٹرول پمپ بنوائے، کوٹھیاں بنوائیاں، کوٹھیاں بنوائیاں، پکے گھر بنائے، لیکن حالی تک اسی یتیم خانہ نہیں بنا سکے، حالی تک اسی غریب خانہ نہیں بنا سکے۔ ساڑھے گناہ بار نہ بیکی، آمین ساڑھے عملہ بار نہ بیکی، آمین گنبد خضرا بار بیکی۔ آمین میرے اللہ یہاں تیری بارگاہ کو پھیرے، آمین پاکستان کو استحکام نصیب فرمائے، آمین کشمیریاں دی آوازاری نہیں سن رہی، آمین فلسطینیاں دی آوازاری نہیں سن رہی۔ آمین تو کائنات دا رب ہے، آمین مالک کشمیر کو آزاد فرما، آمین فلسطین کو آزاد فرما، آمین پاکستانی افواج کو طاقت نصیب فرما آمین تاکہ وطن کا دفاع کر سکن، آمین پاکستانی افواج کو مزید طاقت عطا فرما آمین تاکہ وطن کا دفاع کر سکن۔ آمین وصلی اللہ تعالیٰ علی حبیبی محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔